نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے اسلام قبول کرن تو پہلا ایک دعا فرمائی، اللہم اعز الاسلام بے احب الرجلین الیکا بعمر بن الخطاب او بے ابی جہل ابن حشام۔ نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے دعا فرمائی کہ یا اللہ اسلام نو عزت عطا فرما، دو بندیاں اچوں کسے ایک شخص نال یا تے عمر ابن خطاب نال اسلام نو عزت عطا فرما یا ابو جہل دے ذریعے اسلام نو عزت عطا فرما۔ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے اسلام قبول کرن تو پہلا نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے جدو یہ دعا فرمائی کہ یا اللہ اسلام نو کسے ایک عمر نال عزت عطا فرما، تے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے حق اچ نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دیئے دعا مبارک قبول ہوئی۔ اس تو پہلا 39 مسلمان ہو چکے ہیں۔ نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی دعوت دے اتے دن بدن اسلام دا عروج شروع ہو چکیا۔ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماندے نے، میں ایک دن غلاف کعبہ دے اندر نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے بارے ایک گمان کر رہا کہ نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم معاذ اللہ کے شاعر نے انہاں کو قرآن کوئی نہیں نہ ہی کو وحی ہوندی ہے۔ آپ فرماندے نے میرے دل دے اندر ایک خیال آیا تے ادو نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم قرآن حکیم دی تلاوت فرما رہے ہیں۔ حضور انہا آیات مقدسہ دی تلاوت فرما رہے ہیں، انہو لقول رسول کریم وما ہوا بقول شاعر قلیل ما تؤمنون۔ آپ فرماندے جدو نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی زبان مبارک تو میرے اس دل لڑے وہم دی تردید ہوئی، پھر میں سوچا کہ حضور معاذ اللہ کاہے نونے نے۔ آپ فرماندے نے ایک خیال کیتا ہے تے اللہ دے پاک حبیب نے فوراً ہی اے آیاتاں تلاوت فرمائیاں نے، وَلَا بِقَوْلِ كَاهٍ قَلِيلًا مَا تَذَكَّرُونَ تَنزِيلٌ مِّن رَبِّ الْعَالَمِينَ۔ حضرت عمر فرماندے نے الى آخر سورہ قال فوقع الاسلام فی قلبی۔ نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے آخر سورت تک اس سورت الحاقہ دیاں آیات مقدسہ تلاوت فرمائیاں نے تے میرے دل وچ اسلام آنا شروع ہو گیا۔ جدو دل دے اندر اسلام آیا آپ سرکار فرماندے نے اسلام دی محبت کچھ بیٹھنا شروع ہو گئی ہے، لیکن وہ پھر پرانے یارانے پرانیاں دوستیاں جدو مشرکین مکہ
نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے خلاف دل دے اندر او برے خیالات سوچ دے آئے تے حضور دے بارے سازشاں رچ دے ہوں دے آئے. حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سرکار ایک دن اپنے گھروں اس ارادے نال نکلے نے کہ میں معاذ اللہ آج نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نو شہید کر دینا ہے. آپ سرکار صبح صبح ہی اپنے گھروں نکلے نے. آپ سرکار رستے دے اندر اجے پہنچے نے, حضور تک نہیں پہنچے. رستے دے اندر نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے ایک اور صحابی حضرت خباب ملے حضرت عمر ابن خطاب نو. انہاں جدو ویکھیا نا حضرت عمر ابن خطاب بڑے غصے دے اندر جا رہے نے. حضرت خباب نے پوچھا جناب کدے خیر ہوئے, آج سویرے سویرے کدے نکلے ہو تے تلوار تساں ہاتھ وچ پھد دیئے. حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے اپنا وہ ارادہ دسیا جس ارادے نال چلے ہے. حضرت خباب فرماندے نے عمر اوتے تے بعد جامی پہلا اپنے گھر دی خبر لے. او تیری ہمشیرہ اسلام قبول کر لیا, تیرا بہنوئی تیری ہمشیرہ دے گھر آڑا اس بھی اسلام قبول کر لیا, پہلو اپنے گھر دی تے خبر لے اگاں تے بعد جامی. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سرکار جدو یہ گل سنی پہلو ہی آپ سرکار غصے چاہے. آپ سرکار فرماندن چلو میں پہلے انہاں دی خبر لینا. پہلے تے آپ سرکار نے یقین ہی کوئی نہ کیتا. اے اسلام قبول کرن تو پہلا زمانہ جاہلیت دا واقعہ. آپ سرکار چلتے چلتے اپنے گھر گئے نے, اپنی ہمشیرہ دے گھر. تے جدو ویکھیا نا اس گھر دے وچوں تلاوت کلام پاک دی آواز آ رہی ہے. آپ دی ہمشیرہ قرآن کریم دیاں آیاتاں تلاوت کر رہی ہے. تے جدو حضرت عمر بن خطاب دے کناں وچ او آواز پہنچی نا تے اوتے انہاں خبر ہوئی ببار کوئی بندہ آیا ہے. انہاں کھڑکی چوں ویکھیا بسامنے حضرت عمر آ رہے نے. ادو تک اسلام تے کوئی نہ قبول فرمایا. آپ دی ہمشیرہ نے قرآن حکیم نو اس خوف دی وجہ تو چھپا کے رکھ دیتا کہ کدیں یہ نہ ہوئے کہ عمر بے ادبی کرے, کیونکہ انہاں تیجے کلمہ پڑھیا ہے نہیں. ادو قرآن اس کتابی شکل بھی کوئی نہ, یا درختان دے پتیاں تے ہوندہ یا بکریاں دی جڑی چمڑا ہوندہ ہے ان دے اتے لکھا ہے ہوندہ یا پتھران دے اتے لکھا ہے ہوندہ. تے آپ نے نہ وہ آیاتاں چھپا چھڑیاں جڑیاں آپ دے کوڑ ہائیاں. حضرت عمر آئے, آپ سرکار نے دروازہ کھڑکایا غصے دے اندر. تے جدو آپ سرکار گھارے چاہے اپنی ہمشیرہ کو پوچھا تسی کی کر رہے ہو, اے آوازاں کس دیاں آ رہی آئیاں. حضرت عمر بن خطاب دی ہمشیرہ نے فرمایا اسی ان جی گلنا پہ کر دیا ہے. حضرت عمر بن خطاب نے غصے دے اندر تھپڑ ماریا, فرمایا دسو تسی کی کر رہے ہو, دوڑے کڑو کوئی آواز اور آ رہی ہے گلنا دی آواز نہیں. تے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی ہمشیرہ نے فرمایا اسی اللہ دے پاک حبیب تے نازل ہونے والے قرآن دیاں آیاتاں تلاوت کر رہے ساں. تے جدو حضرت عمر بن خطاب نے انی گال سنی آپ سرکار نے پھر ہاتھ چایا. حضرت عمر بن خطاب دی ہمشیرہ نے ہاتھ پھاد لیا. پنجابی جویان دننا انج حضرت عمر بن خطاب دی ہمشیرہ ہمیں سمجھو انج بولیاں با عمر دھیان نار جس خطاب دا تو پترے اس سے خطاب دی دھی میں میاں. بہنا نو براما دا پتہ ہوندہ ہے تے براما نو بہنا دا پتہ ہوندہ ہے. اگے بھی تو ہاتھ چالیا تے میں خاموش ہو گئیاں. ہون دوبارہ میرے سامنے ہاتھ نہ چاوی. جس خطاب دا تو پترے اس سے خطاب دی میں دھیاں. جے تیرے چ خون ہوئے تے میرے چ بھی خون ہوئیے. حضرت عمر بن خطاب نے جدو بہن دا جلال ویکھیا نا کہ آپ فرماندے نو قرآن لے آؤ میرے سامنے میں ویکھا تے صحیح وہ کڈا ایک سونا ہے جن دی تسی تلاوت کر رہے ہو. حضرت عمر بن خطاب دی ہمشیرہ نے فرمایا قرآن فرماندہ ہے لا یمسہو الا المطہرون. قرآن نو بے وضو بندہ ہاتھ نہیں لا سکتا. تے عمر تو تے نپاک تو تے کلمہ بھی نہیں پڑھیا ہے حضور دا. انج کر پہلا وضو کر پھر کلمہ پڑھ تے پھر تینو قرآن سنانے ہاں. حضرت عمر بن خطاب نے جدو آپ سرکار نے وضو کیتا آپ نو کلمہ پڑھایا آپ دی ہمشیرہ نے تے پھر آپ نے وہ قرآن دیاں آیتاں تلاوت کیتیاں. ایک بار ذوق نال بولو سبحان اللہ. قرآن پڑھا اللہ دا کہ نہیں, ہولی ہولی بولو سبحان اللہ. اے گل نہ کراویا کرو, میں تو ہولی ہولی آنا تسی اگوں مڑ اچھی بول دیو, یہاں تو پہلو بول دے رویا کرو نا, دب کے بولو سبحان اللہ.
سورہ طٰہٰ دیاں اپنے آیاتاں تلاوت کیتیاں بسم اللہ الرحمن الرحیم انج نہیں چاہ سن جدو بندہ پریشان ہوئے نا بندہ کدی اونجی زندگی پریشان ہو جاندہ ہے قرآن ایڈی اللہ کتاب ہے با ایک قرآن پڑھئے بندہ ہوئے پریشان غمگین ہوئے ان کوئی دکھ ہوئے کوئی مصیبت ہوئے کوئی تکلیف ہوئے بندہ اللہ دا قرآن پڑھے یا مدینے دے تاجدار دا ذکر کرے تے اللہ ان دا صدقہ سارے دکھاں نہیں دور کر چھڑتا ہے اچھی بولو سبحان اللہ آپ سرکار نے قرآن حکیم دی آیتاں تلاوت کیتیاں بسم اللہ الرحمن الرحیم طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقى إلا تذکرۃ لمن یخشی جدو آپ سرکار نے قرآن حکیم دی سورہ طٰہٰ دیاں اے آیاتاں تلاوت کیتیاں نے جدو اس آیت تے پہنچیاں نے اننی انا اللہ لا وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِي جدو حضرت عمر ابن خطاب نے قرآن دی اے تلاوت سنیے اے آیاتاں سنیاں نے آپ سرکار فوراں اپنی ہمشیرہ نو آندے نے اپنے بہنوئی نو آندے نے مینوں اس نبی دے کول لے کے چلو جنہ تے نازل ہونا قرآن ایڈا سونا ہے او نبی آپ کٹے سونے ہونے نے جے انہاں تے نازل ہونا لی کتاب دیئے شانے جے اے نازل ہونا قرآن ایڈا سونے پھر میں نو اس نبی دے کول لے کے چلو حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی ہمشیرہ محترمہ جدو لے کیا یعنی حضرت عمر نو نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے کول میرے پاک نبی سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دار ارقم دے اندر تشریف فرمانے حضور دے کول باقی صحابہ کرام بھی موجود نے جڑے پہلو کلمہ پڑھ چکے نے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار میرے نبی سرکار دے چاچے نے آپ سرکار نے حضرت عمر ابن خطاب تو 3 دن پہلا آپ سرکار نے کلمہ پڑھیا تے آپ سرکار تلوار لے کے فوراں دروازے تے آ گئے نے عرض کرتے نے یا رسول اللہ جدو حضرت عمر نو آندیاں ویکھیا حضرت عمر آئے نے سارے صحابہ بولن لگ پہ یا رسول اللہ او بلا گئی ہے کیونکہ حضرت عمر دلیر یہ ڈساں یا رسول اللہ او بلا آ گئی ہے او بلا آ گئی ہے میرے پاک نبی سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم خوش ہوئے نے کیونکہ حضور نے 3 دن پہلا دعا بھی فرمائی سی میرے پاک نبی سرکار جان دے سان سونے نبی سرکار فرمان دے نے وہ میرے صحابہ خوش ہو جاؤ اے بلا نہیں آئی تھوڑے نبی دی دعا آ گئی ہے اے بلا نہیں آئی تھوڑے نبی دی دعا آ گئی جے تھوڑے نبی نے جڑی 3 دن پہلا دعا کیتی ہے اللہ اپنی بارگاہ قبول فرما رہی ہے انہی گل حضور نے کیتی ہے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار دروازے تے کھڑے ہو گئے تلوار لے کے آپ فرمان دینے اے عمر جے تو برے ارادے نال آئیں
پھر تو جاننا میں بھی تیرے نال زندگی گزار کے آیا ماں ہن میں نبی دا کلمہ پڑھ لیا ہے ہن میں نبی نال وفا کرنی ہے اعلیٰ حضرت امام اہل سنت آپ سرکار فرماندے نے ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں شیر غران سطوت پہ لاکھوں سلام شیر غران سطوت پہ لاکھوں سلام ان کے آگے وہ حمزہ کی جہاں بازیاں اوہی امیر حمزہ کدی بدر حضور دے نال جاندے نے کدی احد حضور دے نال جاندے نے کدی حضور دے دروازے تے کھڑے ہو کے پیرا دے رہنے اعلیٰ حضرت ایسے گل دی ترجمانی کی تھی آپ فرماندے نے ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں کدی آپ سجوں کے پارا دیندے نے کدی کھبیوں کے پارا دیندے نے تے اعلیٰ حضرت فرماندے نے ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں شیر غران سطوت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام حضرت فاروق اعظم شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا بھی ذکر خیر ہو جاوے اعلیٰ حضرت سرکار فرماندے نے فرمایا ترجمان نبی ہم زبان نبی ترجمان نبی ہم زبان نبی جان شان عدالت پہ لاکھوں سلام جان شان عدالت پہ لاکھوں سلام وہ عمر جس کے آدھا پہ شہدہ سقر وہ عمر جس کے آدھا پہ شہدہ سقر اس خدا دوست حضرت پہ لاکھوں سلام اس خدا دوست حضرت پہ لاکھوں سلام فارق حق و باطل امام الہدا فارق حق و باطل امام الہدا تیغ مسلول شدت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام ایدلے بھی بولو سبحان اللہ میرے پاک نبی سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم دے دروازے تے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار پیرا دے رہنے حضرت عمر بن خطاب نے جدو اپنی ہمشیرہ دا قرآن سنیا انہاں قرآن دی آیت تلاوت کی تیئے اننی انا اللہ لا وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِي تے حضرت عمر بن خطاب نے جدو قرآن دی آیت سنی ہے آپ فرماندے نے کسے پنجابی شاعر نے ترجمہ کیتا حضرت عمر اپنی زبان نال بول کے آندے ہونگے مارن لئی در تو
मैनू मार दे ले चलो घरों जे सिरा दे नाल निकले ने हजरत उमर बोल के आंदे ने मारन लई घर तो साया आया पर मैनू मार दे ले चलो किथे उमर दी उमर ना बर्बाद हो जाए ओ जिथे उमर सवार दे ले चलो। हजरत उमर इब्न खत्ताब रज़ियल्लाहु ताला अन्हु सरकार इसे परेशानी दे आलम दे अंदर अपनी हमशीरा नाल जदों गए ने हजरत अमीर हमजा रज़ियल्लाहु ताला अन्हु सरकार ने जदों दरवाजे ते हजरत उमर इब्न खत्ताब नु फरमाया ऐ उमर जे तू बुरे इरादे नाल आया फिर हुजूर दे करीब नहीं हो सकना वे। जदों हजरत उमर बिन खत्ताब करीब होए ने अर्ज करते ने या रसूल अल्लाह अज उमर थानू मारन वास्ते नहीं आया अज उमर ते अपनी जान थानू देन आया वे। अज उमर मारन वास्ते नहीं आया अज उमर जान लैन नहीं आया अज उमर अपनी जान देन आया वे। आप सरकार ने कलमा पढ़िया मुसलमान हो गए। जदों आप सरकार ने इस्लाम कबूल किया हजरत जिब्राइल अमीन रज़ियल्लाहु ताला अन्हु सरकार आप सरकार आसमान तो तशरीफ लेके आए ने। आप हजरत जिब्रील अमीन आए ने मेरे पाक नबी सरकार सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने फरमाया नज़ला जिब्रील अलैहिस्सलाम फ़क़ाला या मुहम्मद लक़द इस्तबशरा अहलुस समाए बिइस्लाम उमर। हजरत जिब्राइल अमीन आए ने मेरे पाक नबी सरकार ने जिब्राइल को पूछा ऐ जिब्रील दसो अज तुसी बड़े खुश नजर आ रहे हो। हजरत जिब्राइल अमीन फरमाते ने अर्ज करते ने या रसूल अल्लाह अज कल्ला जिब्रील ही खुश नहीं सत्ता आसमाना दे फरिश्ते जमीन आसमान दे फरिश्ते जिथे जिथे भी वसदे ने उमर दे इस्लाम कबूल करन दी वजह तो अज सारे फरिश्ते खुश नजर आ रहे ने। हजरत जिब्राइल अमीन हुजूर दे कोल आए ने आप सरकार बड़े खुश ने। मेरे पाक नबी सरकार ने हजरत जिब्राइल अमीन को पूछा ऐ जिब्रील तुसी आज बड़े खुश नजर आ रहे हो। हजरत जिब्राइल अमीन अर्ज करते ने या रसूल अल्लाह आज मैं कल्ला खुश नहीं आसमान दे सारे फरिश्ते खुशी मना रहे ने उमर ने इस्लाम कबूल कर लिया है। मौला अली शेर खुदा रज़ियल्लाहु ताला अन्हु सरकार आप सरकार रावी ने हदीस पाक दे काला अली समिअतु नबिय सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम यक़ूलु उमर इब्न अल-खत्ताब सिराज अहलिल जन्नह फबलगहु ज़ालिका फ़क़ाला अन्ता समिअत हाज़ा मिन रसूलिल्लाहि सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम क़ाल नाम क़ाल उक्तुब ली ख़त्तका हाज़ा मा ज़मना अली इब्न अबी तालिब ले उमर इब्न अल-खत्ताब रज़ियल्लाहु ताला अन्हु अन नबी सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम अन रब्बिही अन्ना उमर इब्न अल-खत्ताब सिराज अहलिल जन्नह। मौला अली शेर खुदा रज़ियल्लाहु ताला अन्हु सरकार फरमाते ने मौला अली सरकार फरमाते ने मैं नबी पाक सरकार को सुनिया में उमर अहले जन्नत दा चिराग की मतलब हजरत अली फरमाते ने जन्नत जो सजनी है
عمر بن خطاب دے جنت جان دی وجہ نال جنت سجنی ہے حضرت مولا علی فرماندے نے جنت عمر بن خطاب نال سجنی ہے عمر بن خطاب جنت جانا نہ جنت سچ جانا ہے حضرت عمر بن خطاب دے جنت جان دی وجہ نال فبلغ ذالک جدو اے گل حضرت عمر تک پہنچی نا مولا علی سرکار نے فرمایا عمر جنتیاں دا چراغ ہے با عمر جنت جانا ہے تو جنت سچ جانا ہے جدو مولا علی سرکار نے فرمایا نا تے حضرت عمر کو چلدی چلدی گل پہنچ گئی فبلغ ذالک جدو حضرت عمر تک کے گل پہنچی نا تے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ سرکار آپ سرکار نے مولا علی سرکار نو بلایا آپ سرکار فرماندے نے انت سمعت هذا من رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم عمر ابن خطاب نے مولا علی سرکار کو پوچھا اے علی کیا اے گل تساں واقعی رسول اللہ کو سنیے کہ عمر اہل جنت دا چراغ ہے مولا علی سرکار فرماندے نے آپ فرماندے نے نعم ہاں عمر میں گل نبی پاک سرکار کو سنیے حضرت عمر ابن خطاب فرماندے نے فرمایا اے علی اکتب لی خطہ کا کیا اے تسی میں نو تحریر نہیں لکھ دیں دے اگر ایک خط لکھ دیو اے لکھ دیو کہ عمر اہل جنت دا چراغے تاکہ مہربانی فرماؤ تسی ایک خط لکھ دیو بنگے میں اپنے پترانو وصیت کر جاواں گا کہ اے تحریر میں قبر چاپنے نال لے کے چلا جاواں مولا علی سرکار نے خط لکھیا بسم اللہ الرحمن الرحیم ھذا ما زمن علی لعمر بن الخطاب مولا علی سرکار نے بسم اللہ لکھن تو بعد ایک خط تحریر فرمایا مولا علی سرکار نے فرمایا میں عمر دی شان دا زامنہ ھذا ما زمن علی فرمایا میں زامنہ میں علی عمر دی شان دا زامنہ کس گل دا زامنہ میں علی اپنے نبی کو سنیا ہے نبی فرماندے نے میں اپنے رب کو سنیا ہے رب فرماندے انہ عمر ابن الخطاب سراج اہل الجنہ رب فرماندے عمر نو اساں جنتی لوگاں واسطے چراغ بنایا ہے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ سرکار نے اے تحریر لکھائی مولا علی سرکار کوڑو اے تحریر اپنے پترانو دیتی نال وصیت کی تھی اے میری قبر اچ رکھ دے آجے جدو فرشتے آکے سوال کرنگے اے عمر تو کی لے کیا آیا میں اے تحریر وکھاواں گا کہ میری ضمانت علی دیتی ہے لہذا عمر نو پریشان نہ کرو عمر دی ضمانت علی دیتی ہے جن دی شان دا علی ضامن ہو جاوے او فرشتیاں دے حساب کتاب تو بھی آزاد ہو جاتا ہے عمر ابن خطاب فرشتیاں دے حساب کتاب تو بھی آزاد ہو جاندے نے بلکہ ایک روایت دے الفاظ نے جدو میرے پاک نبی سرکار نے فرمایا فرشتے قبر حساب کتاب آستے ہونگے حضرت عمر حضور دے گھوڑی بیٹھے سن عرض کردے نے یا رسول اللہ کیا اوہی فرشتے میرے کڑوی حساب کتاب لین آستے ہونگے میرے پاک نبی سرکار نے فرمایا ہاں عمر فرشتے تیری قبر بھی ہونگے لیکن جدو تیرے کڑو سوال کرنگے مر رب کا دس تیرا رب کونے عمر تیرے چہرے تے جلالیے نہ ہونے تو فرشتیاں نو جواب تے دے میں گا میرا رب اللہ ہے پر تو واحد بندہ ہے جڑا فرشتیاں کوڑو بھی انگو سوال کرے گا میرا رب تے اللہ دسو دھاڑا رب کونے اساں جانا نا قبر
ساڈے کول فرشتے سوال کرنا ہے من ربک تہاڈا رب کون ہے ہر مومن مسلمان جواب دینا ہے رب اللہ میرا رب اللہ ہے حضرت عمر بن خطاب دے بارے سرکار نے فرمایا فرشتیاں تہاڈے کول تے سوال کرنا ہے تساں جواب بھی دینا ہے پر تساں کو فرشتیاں کول بھی پوچھنا ہے تساں تے جواب دینا ہے میرا رب اللہ ہے تساں فرشتیاں کول بھی پوچھنا ہے میرا رب تے ہے اللہ تسی دسو تسی سارے دا حساب کتاب لیندے تہاڈا بھی کوئی رب ہے حضرت عمر بن خطاب فرشتیاں کو اس طرح سوال واپس کرن گے فرشتے پہلا سوال کرن گے تہاڈا رب کون ہے عمر بن خطاب جواب دین گے میرا رب اللہ ہے پھر وہ دوجا سوال کرن گے ما دینک عمر دس تیرا دین کی ہے عمر جواب دے گا دینی الاسلام میرا دین ہوئے جس اسلام دے غلبے آستے عمر ساری زندگی گزار عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سرکار ساری زندگی اس اسلام دے غلبے آستے تے گزاری ہے آپ سرکار دے دور حکومت دے اندر کوئی بندہ بھی حضرت عمر بن خطاب دے فرامین تے مشہور نے آپ سرکار اکثر فرمان دے ہوندے ہیں اگر نہر فرات دے کنارے تے ایک بکری دا بچہ بھی پیاسا مر جائے نا تے عمر کولو کل قیامت والے دن اس بچے دا بھی حساب ہونا ہے کہ نہیں ہونا وہ حساب ہونا ہے سارے کو ہونا ہے حضرت عمر بن خطاب کو بھی ہویا آپ سرکار کو پھر ہویا بھی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار فرماندے نے میں اپنے والد حضرت عمر دے وصال تو نا پورا سال بعد یعنی ایک سال میں دعا منگتا رہا یا اللہ میرے والد دی من خواب زیارت کرا تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماندے نے آپ سرکار فرماندے نے پورا ایک سال میں دعا کرتا رہا ہاں یا اللہ میرے باپ دی مینوں زیارت کرا میرا باپ مینوں خواب وچ وکھا ایک سال تو بعد میں اپنے والد حضرت عمر نو خواب دے اندر ویکھیا وے حضرت عمر دے پسانی تے بڑا پسینہ آیا سی آپ سرکار دے کپڑے بھیگے ہوئے سن گلے سن آپ سرکار دے سارے کپڑے آپ بڑے پریشانی دے عالم وچ نسدے جا رہے نے میں اپنے باپ عمر ابن خطاب کو پوچھا ابو جی خیر ہووے سناؤ رب تہاڈے نال کی معاملہ فرمایا ہے عمر ابن خطاب جواب دیندے نے پترا ایک رسی بیت المال چو گم ہوئی ہے بدیانتی دی وجہ نال نہیں چوری دی وجہ نال نہیں میں بیت المال چو اٹھا تے سامان رکھ رہا ہاں ایک رسی سامان رکھ دیا گم ہو گئی ہے ایک سال ہو گیا ہے اس رسی دا حساب دے کے ہون آزاد ہو کے آیا ہاں حضرت عادل بادشاہ جنہ دے دور شیر تے بگیار تے بکریاں کٹھے پانی پیندے رہنے انہاں دا حساب ہویا تے ساڈا بھی ہونا ہے کہ کوئی نہ ساڈا بھی حساب ہونا ہے تے پھر جواب دینا ہے انسان ہے تے اتنے جو گئی نا فرعون جڑا 4000 سال فرعون حضرت موسیٰ کلیم دے بارے تے رب دے بارے بکواس کردا رہا 4000 سال فرعون جڑا نا بکواس کردا رہا تے ہاتھ انسان ہوندا اتنے جو گئی جدوں نایا نا ایک غوطہ اور رب جڑے دریا چ حضرت موسیٰ کلیم پار گزرے تے فرعون بھی آیا 2 غوطے آئے تے فوراً رکھن لگا حتی ادرک الغرق اللہ فرماندا جدوں ناک تک پانی پہنچا نا تے ایک غوطہ آیا تے موڑ ہاتھ جوڑ کھڑا قال آمنت انہ لا الہ الا الذی یا اللہ ہون میں مان گیا کہ اللہ پھر جواب دیتا ہون دا مننا کوئی فائدہ نہیں 4000 سال تو اندر ہے انا ربکم الاعلی میں سارے تو بڑا رب اس لئے کی دیا جب 4 سال بکواس کردہ رہے ہیں 4000 سال اس لئے تیری سمجھ نہیں آیا جب موسیٰ کلیم تبلیغ کردے رہنے انسان اتنے جو کہتا ہے فرعون ورگا بندہ جڑا خدائی دا دعویٰ کردہ ان 2 گوتے آئے نے تیو من کھڑے ساڈا کو نہیں حساب کتاب ہونا تسی کی گمان کر دے ہو بس ساڈا کو نہیں حساب کتاب ہونا تے اللہ تے ہوندہ ہے بھائی انہاں بندیاں نال جڑے اللہ دے فرما بردار ہوندے نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے جتنے خطبات نے حضور نے جتنے خطبات جنگاں دے موقعوں تے دیتے نے کسے اچھا ایک خطبے بھی سرکار نے نہیں فرمایا بس جنگ جت کے گئے تے بعد جا کے مدینے دیاں گلیاں بنوانیاں نے اسی جنگ فتح کر گئے تے بعد چسن جا کے مدینے دیاں نالیاں بنوانیاں نے مدینے دے سوڑن بنوانے نے نا کسے ایک خطبے دے بھی اندر نبی پاک سرکار نے نہیں فرمایا
بلکہ ہر خطبے دے اندر میرے پاک نبی سرکار نے یہی فرمایا فَإِنَّ اللَّهَ مَعَ مَنْ أَطَاعَهُ اللہ دی مدد اونا بندیاں نال ہوندی ہے جڑے اللہ دے بھی فرما بردار نے آمینہ دے لال دے بھی فرما بردار اللہ دی مدد اونا بندیاں نال ہوندی ہے بندہ ساری رات فلمہ ویندا سہ جائے سویرے اٹھ کے دعا کرے اس بندے دی دعا قبول ہو جانی ہے بندہ ساری رات ڈرامے ویکھے تے سویرے اٹھ کے رب دی بارگاہ چ ہاتھ چاہے ہن دعا واسطے اس بندے دی دعا قبول ہو جانی ہے بندہ اسی قرضے لینے سود تے اسی حرام والے کام کرنے سارے کاروبار ساڈے حرام دے نے حرام کمانے حرام کھانے اس تو بعد اسی دعا کریے تے کیا ساڈی دعا قبول ہو جانی ہے اے بنکاں والا ساڈا نظام ہے ساڈی معیشت ہے حساب کتاب ہے تے حضرت عمر دا بھی ایک دور حکومت آ جس دور حکومت کسے موقع تے حضرت عمر بھی یہ نہیں فرمایا کسے موقع تے صدیق اکبر یہ نہیں فرمایا کسے موقع تے بھی میرے پاک نبی سرکار یہ نہیں فرمایا بس جنگ جیت کے گئے تے بعد جا کے گلیاں بنوانیاں نالیاں بنوانیاں سولنگ بنوانا نا میرے پاک نبی سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم جمیں حکومت کیتی ہے صدیق اکبر بھی ہومیں حکومت کیتی ہے فاروق اعظم بھی اسے طریقے تھی حکومت اللہ دی مدد بھی پھر انہاں بندیاں نالی ہوندی راہ ہوئی نے جڑے صحابہ اکرام دے کے گئے نے او بابا جی فرماندے ہوندے ہیں مستند راستے وہی مانے گئے جن سے ہو کر تیرے دیوانے گئے اور تابہ منزل صرف تیرے دیوانے گئے پار انہاں بندی جانا ہون بندیاں بڑے بڑے نوے نظریات بنائے نے لکھاں نظریات آ سکتے نے دنیا تے سارے دے نظریات بدل سکتے نے لیکن نظریات صرف اور صرف ہوئی نے جڑے نظریات صحابہ اکرام دے کے گئے نے جنہ رستیاں تے چل کے صحابہ اکرام کامیابی پائیے مسلمان بھی کامیابی ہو نہ راہ تے چل کے پا سکتے نے جنہ تے اللہ دے حبیب نے صحابہ اور کس راہ کامیابی نہیں کامیابی صرف اور صرف اس راہ جس راہ تے صحابہ اکرام چلے نے جس راہ تے فاروق اعظم چلے نے جس راہ تے عثمان غنی چلے نے جس راہ تے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار چلے نے انسان ہندہ تینے جو گئی ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا بھی حساب ہویا ہے ساڈا بھی حساب ہونا ہے اے تے فرعون خدائی دا دعویٰ کر کے دو گوتے آئے تے انہیں مان گیا ایک کون جنہوں نبی سرکار نال عشق پایا حضرت سعد بن ربیع رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار دی ضمن گل آ گئی نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے نا جنگ احد تو پہلا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے خط لکھ کے نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے مکہ تو مدینے روانہ فرمایا ایک بندے نو حضرت عباس نے پیسے دیتے کہ میرا خط نبی پاک سرکار کو پہنچاؤ تے اس خط دے اندر یہ لکھا سی کہ کافر جڑے نا مشرکین مکہ اے جنگ دی بڑی تیاری کر رہے نے وہ قاصد جدو خط لے کے نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے کول آیا تے نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے صحابہ اکرام نو حضرت سعد بن ربیع نو غالباً حضور نے فرمایا کہ خط پڑھو حضرت سعد بن ربیع نے جدو خط کھولیا نا کہ آپ سرکار دے چہرے دے رنگ اڑ گئے کیونکہ ان دے کافران دی تعداد لکھی آئی تو اس وقت صحابہ اکرام بھی حضور دے کول موجود ہے نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے سعد بن ربیع نو فوراً ہاتھ لایا فرمایا خط بند کر دیو انہاں دے سامنے نہ پڑھو اے ہو سکتا ہے جی میں تسی پریشان ہوئے ہو اے میرے باقی بھی غلام پریشان نہ ہو جان نبی پاک سرکار نے حضرت سعد بن ربیع نو فرمایا تہاڈا گھر خالی ہے سعد بن ربیع نے عرض کی تھی جی یا رسول اللہ خالی حضور نے فرمایا چلو اپنے گھر حضور حضرت سعد بن ربیع دے نال چلتے چلتے سعد بن ربیع دے گھر گئے نے سعد بن ربیع دے گھر جا کے جدو حضرت سعد بن ربیع نے خط پڑھیا حضرت عباس نے لکھیا کہ کافر اتنی تعداد اکٹھی کر کے تے مسلمانوں دے مقابلے چاہ رہے نے تے نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے حضرت سعد بن ربیع نو فرمایا اس گل دے بارے تساں کسے صحابی نو دسنا نہیں حضرت سعد بن ربیع اتنی گل کیتی حضور آپ سرکار سعد بن ربیع دے گھروں واپس نکل آئے تے حضرت سعد بن ربیع دی عورت پردے دے پیچھے ہو کے ایک گلاں سنتی پئی آئی جدو حضور حضرت سعد بن ربیع نال گل کر رہے ہیں اس عورت جدو پردے چوں باہر نکلی نبی پاک سرکار واپس تشریف لے گئے تے اس آ کے حضرت سعد بن ربیع نو آندی ہے حضور تواڈے نال کی پہ گلاں کردے تے حضرت سعد بن ربیع نے فرمایا ساڈی کو اپنی گل آئی او نبی نے تے میں انہاں دا غلام ہاں ساڈی کو آپس دی گل آئی تیرے دسن والی گل نہیں تے او سعد بن ربیع دی عورت نے آکھیا اس آکھیا میں تواڈیاں گلاں سن لیاں نے حضرت سعد بن ربیع نے ایتھوں پھدیا گوت تو اپنی بی بی نو تے آپ سرکار نسدے نسدے لے کے آئے اپنی عورت نو سنو ساریاں عزتاں اے جڑے لوگ گلاں کردے نا
سارے دی عزت ہوندی ہے کسے دے جذبات نو مجروح نہیں کریدا کسے دی عزت نال نہیں کھیڈی دا جدوں گل آ جاوے نا حضور دی اودوں کسے دی بھی عزت نہیں ہوندی عزت صرف انہاں دی ہوندی ہے جنہاں آمنہ تے لال دی سعد بن ربیع دی اپنی عورت آئی گھر والی جب سرکار اپنی عورت نو لے کے حضور دے کول آئے اس وجہ تو باگر اس کسے باہر گل دس چھڑی تے گل پھیل گئی مدینے تے اس تو پہلا پہلا کہ حضور میرے نال ناراض ہون سعد بن ربیع اپنی عورت نو لے کے حضور دے کول آئے عرض کیتی یا رسول اللہ جڑیاں سا گلاں کیتیاں نے اے سن لیاں نے اگر گل کدے نکل جائے باہر تو یا رسول اللہ میرے تو بعد گمان نہیں ہونا میرے بارے کوئی ایسا میں نہیں دسیا ہوئے گا وہ میری طرف گل نہیں باہر پھیلی ہوئے گی ان گل سنیے کہ اگر تسی حکم فرماؤ تے دی گردن نہ اتار دیاں میرے پاک نبی سرکار نے فرمایا نہیں سعد بن معاف کر دے پھر وہی سعد بن ربیع جدوں میدان احد کے اندر 70 تیر لگا 70 زخم لگا حضرت سعد بن ربیع نو نبی پاک سرکار نے حضرت زید بن ثابت اس صحابی نو بھیجیا جنہ قرآن جمع کیتا ہے صدیق اکبر دے دور او زید بن ثابت گئے سعد بن ربیع دے کول لبدے تے جا کے سعد بن ربیع کول پوچھا سناؤ تہاڈا کی حال ہے تے حضرت سعد بن ربیع نے فرمایا میرے تے یار آخری سائے چلدے پنے ایک پاسے او فرعون نے جن دو غوطے آئے نے تے اون دے کول سنبھالیا نہیں جاندا پیا ایک پاسے محمد عربی دا او سچا غلام ہے او سچا عاشق ہے جن 70 زخم بھی لگ گئے 70 زخم کھان تو بعد بھی موت تو ڈریا نہیں موت دی آنکھیں چاک پا کے پیا گل کر دے با میرے تو بعد حضور دی ساری امت نو دس چھڑیا جے حضور دا ایک امتی بھی زندہ ہویا تے حضور نو کسے بندے دکھ دیتا اس امتی نو زندہ رہن دا حق کوئی نہیں کائنات تے زندہ ہو ہی رہ سکتا ہے جڑا آمنہ تے لال دی عزت کر سمجھ آئیے اللہ ایک پاسے ہو منافق نے جڑے موت تو ڈر دے نے ایک پاسے ہو مومن نے نبی سرکار دے ہو سچے غلام نے جڑے موت دیاں اکھیں چکھاں پا کے تے گل کر دے نے ایک بار دب کے بولو سبحان اللہ میرے پاک نبی سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے او غلام نے جڑے موت دیاں اکھیں چکھاں پا کے گل کر دے نے پیر وارث صاحب فرمان دے نے فرمایا عاشق کدے نہ ڈرن موت کولوں موت واسطے صدا تیار ہوندے طلب دید دی جنہاں نو عشق لائی ہو بنا دید دیو بیکار ہوندے درد موت کولوں دنیا دار جڑے مال دنیا دا ویکھ مرن ہوندے موت کدے میرا جنا چھڑ دیئے باویں شاہیدی کتنی شرن ہووے اے موت آئی جاندی ہے موت آئی جانی ہے حساب کتاب بھی ساریاں دیونے نے حساب حضرت عمر ابن خطاب دا بھی ہویا لیکن آپ سرکار نے کو فرشتیاں کڑو بھی سوال کیتے نے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سرکار جدو آپ سرکار نے اسلام قبول فرمایا آپ دے بارے مولا علی نے فرمایا عمر اہل جنت دا چراغے
مولا علی سرکار کو ضمانت لئی آپ سرکار نے ضمانت لئی تاکہ میں فرشتیاں نو قبر جا کے جواب دے مانگا میرے کوڑو کی سوال کر دے ہو میری شان دا ضامن مولا علی ہے میرے کوڑو کیوں سوال کر دے ہو میری شان دی گواہی مولا علی دیتی ہے تے علی اپنے کوڑو گواہی نہیں دیتی علی نبی کوڑو سنیا ہے نبی اپنے رب کوڑو سنیا ہے رب فرماندا ہے جس بندے نال اساں جنت نو سجانا ہے او عمر ابن خطاب جڑا اہل جنت دا چراغ ہے او عمر ابن خطاب اہل جنت دا چراغ نے او عمر ابن خطاب اہل جنت دا چراغ نے تاں کر کے سیانیاں پنج تنبی ہمارے ہیں سب تنبی ہمارے ہیں پنج تنبی ہمارے ہیں سب تنبی ہمارے ہیں سب آل اصحاب نبی اللہ کو پیارے ہیں میرے پیر علی حیدر فاتح ہیں میدانوں کے حسنین ہیں شہزادے جنت کے جوانوں کے زہرا کے یہ پیارے ہیں سب راج دلارے ہیں سب آل اصحاب نبی اللہ کو پیارے ہیں حضرت عمر ابن خطاب پریشان تو نہ ہو گئے کو پریشانی ہے تو مرداب کے بولو سبحان اللہ ایسا مطلب ایڈی پریشانی کو نہیں مٹھی مٹھی ہے جنہاں چوکی پریشانی ہو داب کے بولو سبحان اللہ میرے پاک نبی سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلام حضرت عمر ابن خطاب نے جدو اسلام قبول فرمایا نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے حضرت جبرائیل امین کو سوال کیتا میرے پاک نبی سرکار نے حضرت جبرائیل امین نو فرمایا حضرت عمار بن یاسر حدیث پاک تراوی نے حضرت عمار فرما دینے اتانی جبریل فقلت له یا جبریل حدثنی بفضائل عمر بن الخطاب فی السماء نبی پاک سرکار فرما دینے اے عمار میرے کوڑ حضرت جبرائیل امین آئے نے میں جبرائیل نو فرمائے اے جبریل مینو عمر بن خطاب دے فضائل سناؤ جڑیاں آسمان عمر دیاں شانہ لکھیاں نے مینو عمر دیاں شانہ بیان کرو حضرت جبرائیل امین فرماندے نے یا محمد لو حدثتک بفضائل عمر فی السماء ما لبس نوح فی قومه الف سنت الا 50 یاما حضرت جبرائیل امین عرض کر دینے یا رسول اللہ جتنی عمر اللہ دے نبی حضرت نوح علیہ السلام پائیے 950 سال حضرت نوح علیہ السلام عمر گزاری ہے اپنے قوم دے اندر حضرت جبرائیل امین عرض کر دینے یا رسول اللہ جتنی عمر اللہ دے نبی حضرت نوح علیہ السلام اپنی قوم نو تبلیغ کی دیئے اگر اتنی دیر تک 950 سال میں جبریل یا رسول اللہ دوڑے قدمیں کھڑا ہو کے عمر دیاں شانہ بیان کردہ رواں عمر دیاں شانہ پھر بھی نہیں بیان ہو سکتیاں عمر دیاں شانہ سارے نالو اللہ نے حضرت
عرض کی تھی یا رسول اللہ حضرت نوح علیہ السلام عمر پائیے 950 سال کہ میں 950 سال اگر آپ نے قدمہ ہے یا رسول اللہ کھڑا ہو کے عمر دیاں شانہ بیان کردہ رہنا کہ عمر دیاں شانہ یا رسول اللہ موڑ بھی نہیں بیان ہو سکتی جتھے حضرت جبرائیل امین ورگے فرشتے اس چیز تو عاجز آ گئے نے کہ اسی حضرت عمر دیاں شانہ بیان کریے پھر ساڑھی کی حیثیت ہے اسی کی بیان کر سکنے حضرت عمر بن خطاب دے بارے محض اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دا فرمانے آپ فرمانیاں نے زجنو مجالسکم بذکر النبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم وزجنو مجالسکم فی عمر ربن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ اما جی عائشہ صدیقہ ام المومنین آپ فرمانیاں نے اپنیاں مجلساں نو نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے درود نال سجاؤ اپنیاں محفلیں جو حضور تے درود پڑھیا کرو تو صرف حضور تے درود نہ پڑھیا کرو اما پاک فرمانیاں نال عمر دیاں شانہ بیان کیتا کرو وَذَكَرَ عمر فَطَابَ الْمَجْلِسِ جتھے عمر دا ذکر ہوئے اللہ اس محفل نہیں پاک کر عمر دے ذکر دی برکت نال اللہ عمر دے ذکر دی برکت نال لوگاں دیاں مجلساں نو پاک کر چھڑدا ہے اور یہ ہر مومن دا مسلمان دا شیوا ہونا چاہیے کہ حضرت عمر بن خطاب دی سیرت پڑھے حضرت عمر بن خطاب دیاں شانہ بیان کرے کیونکہ اسی غیراں دیاں گلاں تے سن دے نہیں اساں تے او کچھ بیان کرنا ہے جو اللہ نے قرآن وچ بیان فرمایا یا حبیب خدا نے اپنی زبان نال